نقل کر کے اعلان کی کر دیا نے طلع البدر علینا طلع البدر علینا من ثنیۃ الوداع وجب الشکر علینا ما دعا للہ داعی ترجمہ عربی زبان دا پنجابی اندر یہی بنتا ہے اساں کڑیاں قوم انصار دیاں اساں کڑیاں قوم انصار دیاں بندہ آندا جمعہ پڑھن ستا گھر چلا جاندا ہے پھر آندا مولوی نے اج پتہ نہیں کی آکھیا مینوں تے سمجھ نہیں آئی تے ستیاں نوں سمجھ آونی کتھوں ہے اساں کڑیاں قوم انصار دیاں جند جان نبی تو وار دیاں اساں کڑیاں قوم انصار دیاں جند جان